آمنت بالله صدق الله خالقنا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ سارے بھرا محبت نال مل کے پڑھو اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلی آلہ و اصحابہ وبارک وسلم وصلی علیہ۔ الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ۔ بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلو علیہ وآلہ۔ اگر جنت میں جانے کا ارادہ ہو تمامی کا گلے میں تو کھپا ڈالو محمد کی غلامی کا۔ ایک عرب نے آدمی کا بول بالا کر دیا، ارے خاک کے ذروں کو ہم دو سے سریا کر دیا۔ خود نہ تھے جو راہ پر اوروں کے ہادی بن گئے، ارے کیا نظر تھی جس نے مردوں کو مسیحا کر دیا۔ نہایت ہی واجب الاحترام قابل صد احترام میرے پیارے عزیز دوستوں، بھائیوں، بزرگوں، نوجوان ساتھیوں، اللہ تبارک و تعالی دی مقدس کتاب قرآن مجید فرقان حمید دے وچوں رب دے قرآن دی حکایت مبارکہ تلاوت کی ہے۔ دعا کرو جو اللہ رب العزت اپنے کرم دا صدقہ ان عاجز کو سچ اتے حق بیان کرن دی توفیق عطا فرما دے۔ اللہ کریم میں کتا کو کل مسلمانہ کو سونا قرآن پڑھن پڑھاون سمجھن اتے سمجھاون اتے عمل کرن دی توفیق عطا فرما دے۔ میرے پیارے عزیز دوستو، اے بابرکت مہینہ ربیع الاول شریف دا سونا مہینہ ہے۔ رسول کریم صلی اللہ علیہ وسلم دی ولادت باسعادت دا مہینہ ہے۔ مسلمانے دا حق بن دے جو محبوب دی آمد دی جتنا خوشی مناویں، اتھاؤ محبوب دا پیغام بھی دنیا تک پہنچاویں۔ جو پاک محبوب صلی اللہ علیہ وسلم کیڑے مقصد واسطے کیڑا مشن گھن کے ای دنیا پہ مبارک قدم رنجا فرمائے۔ میرے محبوب صلی اللہ علیہ وسلم کو صرف 23 سال دا وقت عطا کیتا گیا ہا، 40 سال دی عمر اعلان نبوت فرمائے، اور کم و بیش 63 سال دی عمر دنیا تو برکا بٹھائے۔ وقت 23 سال ہاں، کم بہت زیادہ ہاں۔ صرف دنیا کو کلمہ نہ پڑھاونا ہا، بلکہ انہاں دے عادات، انہاں دے اطوار، انہاں دے رسم و رواج جڑے دور جاہلیت چھن انہیں دا خاتمہ بھی
میرے محبوب نے فرمایا۔ پیارے دوستو، دور جاہلیت دی رسومات وچوں ایک رسم عورتیں دے بارے دے اندر بہت زیادہ کبھی رسم آئی جو عورت کو کوئی معاشرے دے اندر مقام، کوئی حیثیت، کوئی عظمت، کوئی شان نہ دیتی ویندی آئی۔ اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم نے دنیا کو درس دیتے رب دے نزدیک جتھا مرد دا مقام ہے اتھا عورت دی وڈی شان ہے۔ اج لوگ عورت مارچ تے کریں دن، لیکن کفار دے قانون تے اسلام دے قانون دا موازنہ نہیں کریں دے۔ میرے محبوب نے جڑے قوانین ان دنیا کو عطا کیتے ہیں، عورت دا ادب، احترام، مقام آقا کریم جڑا دیتے دنیا دے کئی مذہب نے اج تک نہیں دیتا۔ سرکار نے عورت کو ماں دا مقام دیتے اور فرمایا اماں دے قدمے دے تلے جنت ہے، دھی دا مقام دیتے اور فرمائے میرا غلام دھی تیرے واسطے اللہ دی رحمت ہے، اور نالے گارنٹی بھی عطا کی تھی۔ لوگ تے دھیاں کو نفرت کرے دیا، زندہ زمین چ دفنا چھوڑے دیا، پتر جمے ہا پالن ہا، دھی جمے ہا زندہ زمین چ درگور کر دے بینا۔ اتنا کبھی رسم اے عرب دے معاشرے اس وقت بھی موجود ہے۔ رسول کریم صلی اللہ علیہ وسلم دی والدہ سیدہ پاک آمنہ سلام اللہ جلے دنیا پہ قدم مبارک رنجا فرمایا، آپ دا بابا حضرت وہب قوم قبیلے دے سرداران انہاں فرمایا میں رسم کنے معاشرے کو آزاد کریں دا، اپنی بچی کو زندہ درگور نہیں بلکہ ہندہ نا آمنہ رکھیں دا جو دنیا کو امن دے من والی۔ امن اگر دنیا کو ملے کریم محبوب دے مبارک قدمے نال ملے۔ رسول کریم صلی اللہ علیہ وسلم دی والدہ دنیا پہ آئیں یہ کبھی رسم دا خاتمہ تھائے، لیکن والوی کچھ قبیلے کچھ قوماں یہ رسم کو جاری رکھی رہ گئے حتیٰ کہ اسلام دا دور آ گئے۔ سرکار دی بارگاہ دے اندر ایک جوان نے آ کے کلمہ پڑھے، قبیلے دا سردار کلمہ رسول پاک دا پڑھے تے کچھ عرصے بعد زارو قطار رومن لگ گئے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمائے اچانک تیرے اکھاں پر نم تھی گئے، زارو قطار رومن لگ گئی، کوئی ایسی بات بھی نہیں تھی، کیا گالے؟ وہاں کہ سونیا میں کو رات اپنی بچی خواب وچ نظر آئی، سرکار میں اپنی بچی نال بڑا ظلم کیتا ہا، میں قبیلے دا سردار ہم، قانون ہا دھی جمے ہا دفنا چھڑے دیا سے، پتر جمے ہا ان کو پلے دیا سے، سرکار میں کچھ عرصے واسطے تجارت دی غرض نال وطن چھوڑ کے گیا، گھر والی حمل دے نال آئی، وصیت کر کے ٹریا، ان رسم کو مقامنا نہیں، میں لوگیں دا دھیاں دفنا چکا، متا میرے گھر دھی پلدی رہے، دھی جمے دفنا چھوڑی، پتر جمے پال چھوڑی، سرکار میں تے سفر تے لگا گیا، اللہ دی مشیت میں آئی، میرے گھر دھی جم پئیے، ماں دے دل گوارا نہیں کیتا، جو اپنی بچی دا گلہ دبا کے زمین دے اندر زندہ درگور کر دے بے۔ اندازہ کرو یہ ہو جائے ماما اللہ اج بھی قائم رکھا ہویا ہے، لیکن کئی ماما اج بھی ہیں بے رحم، بچے کو جنم دے کے انہیں ویران جنگل چھوڑ کے لگی آن دیا، انہیں روڑی تے بال چھڑ کے لگی آن دیا، ایسا کو زیب نہیں دیندہ، اساں رسول دا کلمہ پڑھے جائیں رسم کو ختم کی دے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمائے ایک انسان دا قتل کرن پوری انسانیت دے قتل کرن دے
برابر ہے۔ اور اللہ قرآن پاک دے اندر فرمائے خیال کرا ہے متا اپنی اولاد کو قتل کر دیو، ای وجہ کنے جو روٹی دا کیا بنسی، روٹی دا رکھوالا میں آپ آؤ میرے پاک نبی دے غلامو، اللہ تبارک و تعالی نے قرآن مجید دے اندر میرے محبوب کو جڑا لقب عطا کیتے اویں تے بے پناہ حضور صلی اللہ علیہ وسلم دی عظمت پاک نبی دا شانہ قرآن چ بیان تھائے، لیکن ایک شان اے بھی بیان تھائیے، اللہ اکبر فرمائے وما ارسلناک الا رحمت للعالمین، میرا محبوب تے کو دنیا واسطے ایسا رحمت بنا کے روانہ کیتے، رحمت والے نبی تے جڑا قرآن اترے وہ قرآن پاک کے مالک نے ارشاد فرمائی وَلَا تَقْتُلُوا أَوْلَادَكُمْ، خبردار اپنی اولاد کو قتل نہ کرائی، یہ حکم قرآن پاک کے چاک ہے۔ سرکار دا غلام آدھے حضور میرے گھر دھی دمیے گھر والی جناب اندہ گلہ گھٹ کے زمین چ دفنایا نہیں بلکہ پتران دا لباس پوا کے پلیں دی رہ گئی، بچی وڈی تھئیے میں سفر تو واپس ولیا، میں کو خبر نہیں میرے گھر پلن والا پتر نہیں بلکہ پتران دے لباس جدھیے۔ سرکار وقت گزردہ رہ گئے، کچھ عرصے بعد راز کھل گئے، میں دل سوچن لگیا میں تے لوگ اندہ دھیاں زمین چ دفنائیں، قبیلے دا سردارا لوگ میں کو تانے دے سن سارے بچے کو دفنا چھوڑی، اپنی بچی کو زندہ بچا چھوڑی، آدھے سونے لوگاں دے مینے تانے دی وجہ کرے دیگر دا وقتا بچی کو نال لائے بربریان جنگل دو ٹریا، میری بچی آکھن لگی بابا کے دے پہ ٹر دو، میں کہ وہ دھی نمانی اج دوست دی دعوت شادیے اڈائیں پویں داؤں چلے بربریان جنگل دو گیوں دھی نمانی آدھیے بابا شادیاں تے آبادیں وچ تے شہرے وچ تھین دن ایکیں دی شادیے جری ویران جنگل وچ پہ تھین دیئے، دھیرے دھیرے سفر جاری رکھے میں آخر بربریان جنگل آئے میرے تے داہلے دور جاہلیت دی رسومات جاہلیت دی وجہ کنے عقل تے پردے پائے گیان، میں زمین تے کھڈا کھٹان شروع کی تے جری گرد و غبار میرے چہرے تے آویا، دھی معصوم اپنے دوپٹے نال چادر نال گرد لہاویا، حضور وڈی محبت فرماویا، لیکن میرے اکھی تے پردہ آ چکا، میں کو اپنی بچی تے ترس نہ آیا، میں زمین دے اندر ٹویا کھٹیا کھڈا کھٹیا بچی کو چاکیں جرن کھڈے دے اندر رکھیا، بھی سوال کیتا بابا سن دی تیامی جو پچھلے دور چ لوگ دھیاں دفنے دیا، لیکن بابا میرے اتے ظلم نہ کریا، میں تیرے جگر کا ٹکڑا ہاں جیتے کو قوم کنے جناب فکر لاہے کے قوم دے مینے کے تانے کنے پہ ادر دیں، میں کو ویران جنگل چھوڑ دے، میں تیری ولدیت نہ چیسا، تیری آبادی وچ قدم نہ پیسا، تیرے ویڑے وچ ول قدم نہ رکھے سا، ویرانے وچ بیگانے ملک جوان آباد تھی سا، لیکن سونیا میرے دل تے کہیں گال اثر نہ کیتا، میں پائے در پہ مٹی سٹے نہ رہ گیا، حتیٰ کہ جلے مٹی بال دی گردن تک آئیے، بال دی دھاڑ نکل گئی، رو کے آدھیے بابا اولاد نال جانور بھی پیار کریں تیرا دل جانوراں کو بھی زیادہ سخت تھی گئے، میرے آقا میں کو ترس نہیں آیا، میں بچی کو زمین دے اندر زندہ دفنا دیتا،
آمنہ دلال آقا کریم گیا اکھاں پر نامنل میں سر جھکیا ہویا رومن دی وجہ کنے ہچکیا بدھیج گئن مونڈے کنے چادر جناب میں تلے کی سکتی زمین کے آگئے میرے پاک نبی فرمایا یار تے کو ترس نہ آیا بھی نمانی تھی حضور میں اندھا ہو چکا ہم وہ تا وقت گزر گیا اسلام دا دیوا بل پئے میں بھی تے پاک نبی دا کلمہ پڑے راتی ستا خواب وچ میں کو بھی نمانی یاد آئیے آقا میں کو نظر آئیے وہاں کے خواب جا کے بابا اگے تے کافر ہاویں تے کو ترس نہ آیا لیکن ہن تے کلمہ رسول اللہ دا پڑھے بابا قیامت دا میدان ہو سی عدالت دی کرسی تے خدا ہو سی گواہ پاک محمد مصطفیٰ ہو سی رب دی عدالت دے اندر مقدمہ سٹے سا بابا جواب دے سے تے خبر پوچھا ایڈا ظلم جو میں بے گناہ نال کر کے آئی حضور روٹی کھندا بچی دا دھاڑی میں کچھ سنائی دیں گے نندر مک گئی ہے سکون مک گئی کوئی پرسان حال کہیں نہیں میں کہ بکے دا حال سناوا پاک رسول دی بارگاہ بھی سناوا حضور میرا جرم بہو وڈائی زمین آسمان کو لوی وڈائی کیا برسی میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا یار ظلم ڈاڑھا کر بیٹھیں پر کلمہ میں محمد مصطفیٰ دا پڑھی گھن جو لو بچی دے جناب او وادی دے اندر جتھا بچی کو دفنا کے آئی میں مصطفیٰ کریم کو گھن جو جناب حضور دا صحابی ٹردہ ٹردہ وادی وچ گئے آمنہ دے لال نے آواز دیتی وچو آواز دا جواب ہے لبیک یا رسول اللہ حضور میں حاضر ہوں نبی سے فرمائے تیرا بابا معافی دا طلبگار ہے او دھی نمانی اگر آنکھیں تو کو زندہ کر کے اپنے ویڑے وچ ول وساما آنکھیں تے جنت دے باغے وچ پہنچاواں او بچی جواب دے کے آدھی آقا میں کو رب دا قرب بہت پیارا لگے اتنا محبت میں کو بابے نہیں لیتی جتنا اندے ظلم دے بعد اللہ دی رحمت نے میں کو آکے سہارا دیتے میں خدا دی رحمت دے جلویں دے تلے آ گئی میرے پاک نبی ہی واسطے فرمائے جے پتر خدا دی نعمتی ہے تے دھی دی خدا دی رحمتی ہے سرکار مدینہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے دھیاں والیا حضور دا فرمان سن اسلام دا پیغام سن اے غلط رسم کو مٹاون والا اسلام ہے عورت کو مقام دیون والا اسلام ہے پیغمبر اسلام رسول کریم صلی اللہ علیہ وسلم نے فرمائے جنہیں گھر پتر خدا دے دے اللہ تعالی فرشتے دے ذریعے ان بیٹے دے کاننے پیغام دیں دے ون اپنے پیو ماں دا باہاں بیلی بن بن او پتر پیو ماں دا باہاں بیلی بن دے فرمائے جن دے گھر دھی جم دیئے فرشتہ منادی کریں دے اے گھر والے غم نہ کرو تھوڑا وارث تھوڑا باہاں بیلی اللہ فرمائے دے خود میں آپا تھوڑے گھر دھی جمیے نبی سے فرمائے رب فرشتے دی جب جی لاڑیں دے رحمت دے بعدوئی گھر تے اڈ کھڑو جے تک دھی نمانی پل دی آئے رحمتی گھر تے وسیں دے رہو اے فرمان میرے آقا کریم دائی فرمائے جن دے گھر ایک دھی دمیے دی قیامت اللہ تبارک و تعالی ان بچی دے صدقے ان دے والدین کو بہشت عطا فرمیسی فرمائے جن دے گھر دودھیاں دمیل ان پالے پوسے جوان کیتے دی قیامت ان دی سفارج خود میں آمنہ دلال کرے سا اور فرمائے جن دے گھر ترائے جھیاں جمیل بچے دی پرورش دیا نداری نال کیتی سی حق دھیاں دا نسی کھادا شادی کر دیتی سی سرکار نے فرمائے میں مصطفیٰ وعدہ کریں دا او تک جنت نہ ویسا جے تک دھیاں والے غلام کو نال نہ ویسا
یہ عظمت اسلام نے عطا کی دیئے تیرے ترکے وچ دھی کو اسلام نے وارث بنا چھوڑے اللہ دے قرآن نے وارث بنا چھوڑے اور حکم فرمائے خیال کریں والوالدات یرضعن اولادہن حولین کاملین اللہ پاک نے فرمایا جلے اولاد جمے والدہ دیتے لازمے 2 سال تک کھیر پلاوے اگر دھی جمے ان کو 2.5 سال تک بھی اجازت پلا مردی اور فرمایا جرا ترکا رب تے کو عطا کیتے خیال کریں اے رزق دے وچوں مالک نے جنہیں پتر کو وارث بنائے انہیں دھی کو بھی ترکے وچ اللہ وارث بنا چھوڑے 2 حصے پتر دہل 3 حصہ دھی دا شاملے تیرے رقبے وچ تیری جائیداد تیرے گھر دے ایک برتن دے اندر تیری دھی نمانی کو وارث بنا لا خود رب العالمین نے خود محبوب کبریا نے اعلان فرمائے اللہ دی طرفوں جے پتر دے 2 حصے ہی نہیں تے دھی دا 3 حصہ وچ شامل ہے اللہ اکبر نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلامو مولا کائنات دا دور اکو جناب رات انہیری خیمہ ہکوئے 2 عورتاں کو بال جمعے ایک کو دھی جمی دوجھے کو پتر جمی سویلے دہائیں عورتاں پتر دعوے دار بڑھ گئے دھی کو کوئی عورت قبول نہیں کرے دی دہائیں دن پتر ساڑھائے فیصلہ مولا کائنات علی مرتضی شیر خدا کرم اللہ وجہ الکریم سیدی بارگاہ دے اندر آ پہنچے میرے پاک علی سین نے دہائیں بیبیوں کو حکم دیتے کہ تساں ایمیں کرو اپنا دودھ ایک برتن دے اندر جمع کرو ایک شیشی دے اندر برابر نشان لا کے دیتے تم ہی اپنا کھیر دو اس شیشی دے اندر تم ہی اپنا دودھ پیش کر برابر کھیر دا نشان لگے فرمائے وزن کرو جڑی بی بی دے کھیر دا وزن زیادہ ہاں فرمائے پتر ہی مائدہ ہے اور جہاں کھیر دا وزن ہلکا فرمائے دھی ہی مائی دیئے وہ دھی والی مائی قدمہ پہ ڈھائی پئی حضور ترہ فیصلہ سچا فرمان سچا لیکن تو کو کیمیں پتہ لگے فرمائے میں کو رب دے قرآن نے دسائی توجہ ہے جو ماں دے سینے کنے گھنتے پیو دے ترکے تک پتر دے 2 حصے ہیں دھی دا 3 حصہ ہے پیا بھراوو یہ ماں دا مقام اسلام نے دیتے دھی کو رحمت دا مقام اسلام نے دیتے بھین کو بھرا دے کٹھے وارث ترکے دا اسلام نے بنائے اجنوی آنکھو اسلام دے قوانین کوئی کمی رہ گئی ہے اللہ دی عزت دی قسم میں دنیا دارے دے قانون کا غلط ہو سکتے نہ رب دا قرآن غلط ہو سکتے نہ رسول اللہ دا فرمان غلط ہو سکتے 1400 سال پہلے جو کچھ قرآن نے فرمائے وہ بھی بڑا حق ہے جو کچھ میرے سونے نبی دے فرمان نے آکھے وہ بھی بڑا حق ہے اللہ کا نے دعا ہے جو اللہ تعالیٰ دور جاہلیت والا رسمہ ساکو مٹامن دی توفیق دے وے اج جھیڑا جوان کریں دن چٹی وچ دھیاں کو لیں دن یہ جوانے دا جھیڑا سہی یہ قتل دا مقدمہ ہے یہ قتل دی گالے صلح پہ تھیں دیئے صلح وچ کیا بیتے نے سہی 2 بازوں دے ماندہ اعلان کیتے نے خدا دا نامن ظلم تو کریں وہ ظلم دی ساری زندگی سزا تری بچی بھگتا دے دشمنہ دے نرگے وچ جو دھی نیمانی کو پیا دیں دائی لاوارس بن کے وہ بچی دا قصور کیا ہے اپنی چٹی وچ زمین دے اپنی جائیداد دے خون پسینے دی کمائی دے اپنی جگر دا ٹکڑا نہ دے دھی کو سہیں ویچ دیتا گئے اگر ان کنے غلطی پتر کھنے تھی وے ان دی خاطر قرآن سر تے چاندی دھی بھی تے انسان ہے غلطی تے ان کنے بھی ہو سکتی ہے ان کنے غلطی ہو بندے بندوق چاہتے یا سینہ چھلی کر چھڑیں دیں یا بگاڑ واسطے پہاڑے وچ پٹھانے کنے ویچ لیں دیں
جو ساری زندگی میرے متھے نہ لگی اجرا ظلم تے دور جاہلیت جی کائنا ہا اللہ واسطے ان رسمیں کو مٹاؤ یہ رواج مٹاؤ جی میں اسلام نے پتر کو عظمت لیتی ہے دھی کو بھی اسلام نے برابر دا شان عطا کی تھے برابر دے حقوق عطا کی تھے اپنے دل نرم گوشہ پاؤ محبت ناؤ دھیاں کلو نفرت نہ کرو بلکہ اگر دھی ہلکی شے ہوئے تے اللہ اپنے محبوب کو جڑے دنیا دے عظیم انسان ہیں جڑے سب کنے اللہ کو پیارے ہیں اللہ رسول کو 4 بیٹیاں نہ عطا فرمے گا چنگی شہائی تے اللہ اپنے نبی کو عطا فرمائیے فرمائے جری مائی پرنیج تے آوے خوش قسمت ہوئے اللہ سب کنے پہلے ان کو بیٹی عطا فرمے دے اور اے بھی فرمان ہے پیا جرن خدا کہیں گھر تے خوش تھیں دے اللہ راضی تھیں دے مولا کیا کریں دے رحمت دی برکت علی موقع علی بارش عطا فرمے دے مولا چلے ہی کنے زیادہ راضی تھیں گئی فرمائے بل میں بیٹی عطا کر دیں گا بیٹے کنے نفرت نہ کرو انہاں نال محبت کرو اسا کلمہ رسول اللہ دا پڑھے پرانے رسم رواج مٹا دیو چٹی وچ دھیاں کو نہ دیو انہاں کو اپنے جرم دی سزا دی پاداش نہ بناؤ اگر انہاں کو غلطی تھی وے جی میں پتر تے در گزر کریں نہیں دھی نمانی تے در گزر کر اللہ بخشن والا ہے رسول اللہ دا غلام ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ مسجد دعائے نماز واسطے ایک بی بی رستے دے اندر کھڑی آئی مسئلہ پوچھے سی ابو ہریرہ جوانی وچ برائی کر بیٹھیا برائی دے بعد حمل تھی گئے حمل دے بعد ناجائز اولاد تھئیے کوئی معافی دی امید ہے کوئی درگزر دی امید ہے ابو ہریرہ سی فرمائے لا حول ولا قوت الا باللہ ایڈا ظلم کی تی بدکاری کی تی ناجائز بچہ پیٹ پاتے ان کو جنم دیتے ان معافی دا گال ہی کریں دی دور تھی میری نگاہیں کو ہٹون آپ نے نفرت کا اظہار کیتا اور فرمایا تیرے واسطے کوئی معافی کہیں نہیں میں زارو قطار رون دی سخت اندھیری رات دے اندر پردے دے اندر بی بی واپس لگی گئی ہے ابو ہریرہ سائیں سرکار دی خدمت چائن آکے عرض کیتے حضور بی بی میں مسئلہ پوچھے میں ہی میں جواب دیتے نبی پاک صلی اللہ علیہ وسلم ناراض تھے فرمایا ابو ہریرہ تے اوندو تے ظلم کیتے اپنی جان تے ظلم کیتے اللہ تے وڈا کریم ہے رب تے وڈا مہربان ہے وہ تو بخشن والا ہے لا تقنطوا من رحمت اللہ اللہ دی رحمت کرے بی بی کو مایوس کر چھوڑے اینا ظلم کیتے اللہ اکبر حضور کیا کرا فرمائے ون ہو کا مار انگلی دے اندر شہر پورے دے اندر جیری بی بی مسئلہ پوچھا ہا اج رات ہوں گلی ہوں جاتے وقت میرے نال ملاقات کرے رات والا مسئلہ غلط ہا صحیح مسئلہ آج بیان کرے سے ابو ہریرہ صحیح وقت ملاقات کی تھی فرمایا بی بی رنج نہ تھی می اللہ وڈا کریم ہے انہی بارگاہ وچ معافی مانگ رب تیری غلطی کو معاف کر دے سی جلے اللہ معاف کر دیں دے انہا محبوب معاف کر دیں دے تو والد ہو کے انہا ظلم کیوں کریں دے اللہ کو دعا ہے اللہ دھیاں نال سچا پیار سچی محبت عطا فرماوے آمین ثم آمین وما علینا الا البلاغ جا سنتا پڑھنی